محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ حضرت مولانا قاری محمد اکرم زاد بڑھوی صاحب۔ الحمدللہ يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ عزیز بھائیو، بزرگو، نبی کریم جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم صحابہ اکرام دے اندر آپ ایک دن تشریف لے آئے۔ اصحاب صوفہ مسجد نبوی دے اندر ایک چبوترا ہے جنہ لوگوں اللہ نے نصیب اندر فرمایا ہے حاجی یا عمرہ مسجد نبوی دے اندر انہوں نے دیکھیا ہے، آج بھی وہ نشان قائم ہے۔ اس چبوترے تے او صحابہ اکرام جڑے دین واسطے، اسلام واسطے، قرآن واسطے اپنا وطن چھڑ کے، اپنا گھر بار چھڑ کے
اپنے رشتہ دار چھڑ کے صرف دین اسلام حاصل کرنے واسطے کلمہ پڑھیا ہے اور نبی رحمت علیہ السلام مسجد دے اندر انہوں نے ٹھہرایا، انہوں دے کھان پین دا انتظام نبی صلی اللہ علیہ وسلم فرماندے۔ ایک دن آپ تشریف لے آئے، آپس دے اندر وہ نوجوان صحابہ بیٹھے نے اور گفتگو فرما رہے نے، گفتگو کر دے مسکرا پہ نبی علیہ السلام دی نظر پئی۔ آپ نے فرمایا میرے صحابہ جو میں دیکھنا اگر تسی دیکھ لو، جو میں سننا اگر تسی سن لو، تو فرمایا تسی ہسو کٹ اور روو زیادہ۔ فرمایا میرے صحابہ جو میں دیکھنا تسی دیکھ لو، جو میں سننا اگر تسی سن لو تو پھر ہسو کٹ اور روو زیادہ۔ جدو نبی علیہ السلام نے اے بات فرمائی تو نبی علیہ السلام دے صحابہ اکرام تے اتنا اثر ہو گیا، اتنی بات دا، تو آپ دے صحابہ نے اس طرح اپنے چہریاں تے کپڑے پالے اور صحابہ اکرام دے آنسو نکلنے شروع ہو گئے، اتنا روئے، اتنا خوف دل دے اندر اللہ دا پیدا ہو گیا، اتنا ڈر دل دے اندر صحابہ اکرام دے پیدا ہویا۔ صحابہ رون لگ پے، آپ دے روندیاں آپ دیاں ہجکیاں نکلیاں، صحابہ دیاں آوازاں نکلیاں، اور اونا دی آواز سن کے میرے محمد مصطفیٰ دے بھی آنسو نکل گئے۔ تو حضرات میرا دسنا مقصد ہے مسجد دے اندر پروگرام دے اندر جدوں بھی تشریف لے آؤ، اللہ موقع نصیب فرمائے، تو حضرات کدی اس ذہن دے نال نہ آنا کہ میں خطیب دی بات سنا اش ہوئے یا واہ واہ ہوئے۔ ساڑی مجلس دے اندر عام دیکھیا جاندے، خطیب بیان کر دے، نوجوان کوئی مسکرا رہا ہے، کوئی موبائل تاں کر کے اپنی ایک مقصد کے اندر ایک عجیب انداز ایک سما بنا کے بیٹھا ہے۔ کیوں وجہ یہ ہے کہ صحابہ اکرام دے دل اندر اللہ دا ڈر سی، حالاں صحابہ نیکیاں بہت زیادہ کر دے، صحابہ 5 وقت نماز پڑھ دے، تہجد دی نماز ادا کر دے، صحابہ اکرام اللہ تے قرآن دی تلاوت کثرت نال کر دے، پیغمبر دے صحابہ اللہ دا ذکر بہت زیادہ کر دے۔ انج سمجھ لو ساڈا وقت دنیا دے کاروبار تے صرف ہو رہے ہے، ساڈا وقت دنیا کمان تے لگ رہا ہے، اور صحابہ اکرام دا وقت اور اللہ دے دین دی اشاعت تے لگ رہے ہے۔ آپ نے جوانیاں آخرت واسطے قربان کی دیا، لیکن اس دے باوجود صحابہ دے دلہ اندر آخرت دا اینا فکر، آخرت دا اینا ڈر پیدا ہو گیا۔ صحابہ روندے نے، اگر کوئی معمولی غلطی ہو گئی ہے تو صحابہ غلطی تو بعد اتنا پشیمان ہو جاندے، اتنا اللہ دا ڈر دل وچ پیدا کر لیندے۔ کدی اسا بھی سوچیا ہے اسی رات بھی غلطیاں کرنے ہاں، دن وقت ساڑیاں غلطیاں، ساڑا بچپن غلطیاں وچ گزر رہے ہیں، رب دی نافرمانی، اللہ دی بغاوت اندر ساڑی جوانی گزر دی جا رہی ہے، ساڑے دن اور راتاں اس مالک دی نافرمانی اندر۔ جوان ہے تو نماز دے قریب نہیں جاندہ، نماز فرض ہے پرواہ نہیں کردہ، اللہ دے ذکر دی پرواہ نہیں کردہ، اللہ دے قرآن دی پرواہ نہیں کردہ، مالک دی بغاوت کردہ، دل اندر خوف نہیں رہا، اللہ دا ڈر نہیں رہا،
حضرات میں تے اکثر کہا کرنا، ارے نوجوان بھائیوں بزرگوں، کدی تنہائی اندر بیٹھ کے سوچ لیا کر کہ میں کس زمین دے اتے اللہ دی بغاوت کر رہا، کیا اس زمین دا مالک میں ہاں؟ کدی تے سوچیا کر، اور یار تیرے گھر بیٹھ کے اگر کوئی غلام تیری نافرمانی کر جائے، تیرے گھر تیری کوٹھی دے اندر تیرے ڈیرے دے اندر بیٹھ کے تیرے گھر دا نوکر، تیرے گھر دا خادم، تیرا شاگرد یا تیرے غلامی کرنے والا اگر تیری کوٹھی دے اندر تیری بغاوت کر جائے، تیری نافرمانی کر جائے، تینوں او نوکر پسند نہیں آندا، اندے تے غیب و غضب وچ آ جانا ہے، یار میرے گھر بیٹھ کے میری بغاوت کر جائے، میرے گھر بیٹھ کے میری تے نافرمانی کر جائے۔ کدی نوجوان تو بھی سوچیا کر، اللہ دی زمین اتے رہ کے رب دی زمین دے اتے ہی اس رب دی بغاوت کر جائے، اللہ دا دتا کھا کے اللہ دی نافرمانی کر جائے، اللہ دے اسمان دی سورج دی روشنی حاصل کر کے فائدہ اٹھا کے پھر بغاوت بھی رب دی کر جائے، اللہ دی زمین ہوتے اپنا کاروبار چلا کے بھی بغاوت پھر اپنے رب دی کر جاوے، اور رات آئی آرام واسطے رب دی دیتی رات اندر آرام کر کے بغاوت رات نو کرنے، پھر اس مالک دی تینو کدے سوچ نہیں آئی، نہ زمین میری، نہ آسمان میرا، نہ سورج میرا، نہ چند میرا، او ہر چیز تے اللہ دی ہے، سب کچھ رب دا حاصل کر کے بھی میں رب دی بغاوت تے زندگی گزار رہا، نہ ہاتھ میرے نہ پیر میرے، میرے ہتھاں دا مالک بھی خدا ہے، میرے تیرے پیروں دا مالک بھی خدا ہے، میری تیری زبان دا مالک بھی خدا ہے، میرے تیرے کنا دا مالک بھی خدا ہے، میریاں تیریاں اکھیاں دا مالک بھی خدا ہے، میری تیری زبان دا مالک بھی خدا ہے، دس میرا ہے کی ہے، سب کچھ تے خدا دا ہے، لیکن خدا دی دیتی زبان نال مالک دا ذکر نہ کرے، تیرے تو ود کے رب دا باغی پھر کون ہو سکتا ہے؟ اور رب دیاں دیتیاں اکھاں دے نال تو قرآن دی تلاوت نہ کرے، تیرے تو ود کے رب دا باغی تے نہ فرمان پھر کون ہو سکتا ہے؟ رب دے عطا کردہ کنہ دے نال گانے تے سننے، اور رب دے دیتے اگاہ کنہ دے نال رب دی نافرمانی دی بات تے سننے، گانے تے سننے، لیکن قرآن سننا تو پسند نہیں کردا، اللہ دا ذکر سننا رب دے دیتے کنہ نال تو پسند نہیں کردا، پیر رب نے دیتے انہاں پیراں نال چل کے کلب اندر تے جانے، انہاں پیراں نال چل کے فلم ویکھن واسطے تے جانے، انہاں پیراں نال چل کے زناواں دے اڈے تے جانے، انہاں پیراں نال چل کے شراباں دے اڈے تے جانے، انہاں پیراں نال چل کے جویاں دے اڈے تے جانے، اور کدی بیٹھ کے سوچیا تے کر، حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آوازہ 5 وقت مسجدہ وچوں آئے، کدی انہاں رب دے عطا کردے قدمہ دے نال مسجد وال بھی تیرا قدم اٹھیا ہے، او تے رب مہربان ہے، رب کتنا غفور الرحیم ہے، زمین بھی خدا دی، آسمان بھی خدا دا، پیر بھی دیتے خدا دے، رب چاہے تو میں بغاوت کرے، رب پیرا تو لنگڑا تے لولا کر دے، پیرا دی سخت نو رب ختم کر دے، پیرا دیاں قوتاں نو رب ختم کر دے، ہتھاں دیاں طاقتاں نو اللہ ختم کر دے، زبان دی قوت نو مالک ختم کر دے، رب دے انعام نے، رب دے احسان نے تو بغاوت کری جانا ہے، رب مہربانیاں کرتا جا رہا
ہے آپ نے مالک دے در تے آیا کر فکر کر تے آخرت دا آخرت دی سوچ اپنے ذہن اندر لے کے مسجد وچ بیٹھا کر میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آپ دے صحابہ دا مجمع لگیا ہوندا میرے آقا بیان کر دے خدا دی قسم صحابہ دی کفیت اس طرح دی ہو جاندی انج لگ دے جویں پرندے سرا تے بیٹھے نے صحابہ حرکت نہیں کر دے اما جی اسماء بنت ابی بکر کہو رضی اللہ تعالی عنہا فرمان دیا نے اللہ دے نبی ایک دن صحابہ نو واز کر رہے نے صحابہ دے اندر آقا خطاب فرما رہے نے نبی پاک علیہ السلام نے آخرت دا ذکر چھیڑے آخرت دا میرے آقا بیان کر رہے نے قیامت دا ذکر کر رہے نے میرے آقا قبر دا ذکر پہ کر دینے ماں جی اسماء فرمان دیا نے اللہ دے نبی دی زبان وچو جدوں قبر دا ذکر نکلے آئے قبر دے حالات آقا بیان کرن لگے نے قبر دا منظر میرے آقا بیان کرن لگے نے قبر دے عذابم دا تذکرہ میرے آقا صحابہ دے سامنے بیان کرن لگے نے قبر دا نام آئے میرے نبی دے صحابہ دیاں مسجد وچ چیخا نکل گئیاں نے اچھی اچھی صحابہ رون لگ پینے ماں جی اسماء فرمان دیا نے اللہ دے نبی دی مینو اگلی بات دا بھی پتہ نہ لگیا آقا نے اگے کی فرمایا ہے اینا اثر صحابہ تے ہوئے حضرات اس طرح بیٹھ کے مجلس دے اندر اللہ تے اندے رسول دی بات سنیا کر کسے مقصد واسطے آیا کر اس سوچ لے کے آیا کر میں دین دی بات سننی ہے میں اپنی زندگی اندر انقلاب لے آنا ہے میں اپنی زندگی اندر تبدیلی پیدا کرنی ہے لوگوں زندگی میری بھی عارضی ہے زندگی تواڈی بھی عارضی ہے نوجوان صدا جوانی دی زندگی نہیں رہنی بچیاں صدا بچیاں نہیں رہ جانا ایک وقت آنا ہے جنہوں اللہ نے زندگی دیتی ہے ان دیتے موت بھی آئے گی ہمیشہ اس دنیا تے نہیں رہنا میرے تو پہلے کئی آئے کئی اس دنیا تو چلے گئے حضرات ذرا پیچھے نظر مار لے انبیاء دی جماعت اس دنیا تے آئی اللہ دے بڑے پیارے سنادم نبی آئے تے دنیا تے زندگی دا لمبا عرصہ گزاریا آخر موت دا جام پینا پیا میرے توارے نوح علیہ السلام زندگی دا لمبا عرصہ گزاریا دنیا دے آخر موت دا جام پی کے جانا پیا جناب ابراہیم علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے اللہ دے دین واسطے لمبا زندگی دا عرصہ گزاریا لیکن آخر موت دا جام پی کے جانا پیا میں صدقے جاواں جناب موسیٰ کلیم اللہ آئے زندگی دا لمبا عرصہ گزاریا آخر موت دا جام پی کے جانا پیا حیا زکریا نبی آئے زندگی دا لمبا عرصہ گزارے آخر موت دا جام پی کے جانا پیا سب تو آخر دے آمین دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے آپ نے زندگی دار سا گزاریا اور لوگوں آخر میرے نبی نے بھی موت دا جام پینا پیا اگر موت تو کسے نے بچنا ہوندا میرے نبی دے والد دے کدے موت نہ آندی میرے پیغمبر کدے یتیم پیدا نہ ہوندے اگر موت تو بچنا ہوندا میرے نبی دی والدہ آمنہ تے کدے موت دا پیغام نہ آندا حضرات جے موت تو بچنا ہوندا میرے پاک پیغمبر دے دادا عبد المطلب تے موت دا پیغام نہ آندا اگر موت تو کسے نے بچنا ہوندا
میرے نبی دے چچا ابو طالب تے موت دا پیغام نہ آندا حضرات جے کسے نے موت تو بچنا ہوندا میرے پیغمبر دی غم خوار بیوی سیدہ خدیجہ دے موت دا پیغام نہ آندا کون سیدہ خدیجہ جنہوں میرے آقا بہت بھی یاد کریا کر دے آقا اکثر فرمان دے خدیجہ تے خدیجہ ہی سی وہ انی پیار کرن والی خدیجہ انی محبت کرن والی سیدہ خدیجہ میرے پیغمبر دی اتنی غم خوار بیوی خدیجہ اللہ دے نبی نو مکے والے پتھر مار دے آپ جدوں گھر تشریف لے آندے تے ماں خدیجہ میرے نبی دے زخمہ تے اپنے دوپٹے دے پھائے رکھ دیا کر دیا کون سیدہ خدیجہ میرے پیغمبر دے جسم عطر تو اپنے دوپٹیاں نال خون صاف کرن والی ماں خدیجہ میرے نبی نو حوصلے دین والی سیدہ خدیجہ حضرات اگر کسی نے دنیا وچ ہمیشہ رہنا ہوندا میرے نبی دی بیوی خدیجہ تے موت نہ آندی اگر دنیا تے کسے دی بیٹی نے رہنا ہوندا میرے نبی دی بیٹی زینب تے موت دا پیغام نہ آندا آپ دی بیٹی رقیہ تے موت دا سنیا نہ آندا آپ دی زندگی اندر بیٹی ام کلثوم تے موت دا سنیا نہ آندا اگر کسے دے بیٹے نے ہمیشہ ہی باپ دے سامنے زندہ رہنا ہوندا تے مکے دے اندر میرے نبی دا بیٹا قاسم کدے فوت نہ ہوندا مکے اندر میرے محبوب دا بیٹے عبداللہ تے کدے بھی موت نہ آندی اگر ہمیشہ بیٹے نے باپ دے سامنے رہنا ہوندا تے مدینے آگے 18 مہینے دے میرے نبی دے بیٹے ابراہیم دے موت دا پیغام نہ آندا اجے بھی کوئی سمجھے موت تو غافل ہو جائے وہ یہ بات نہ پہچانے وہ سمجھے کہ میں دنیا تے ہی ہمیشہ رہ جانا ہے میاں نہیں کسے ہمیشہ اس دنیا تے نہیں رہ جانا جانا ہی جانا ہے جانا ہی جانا ہے میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام ایک دن سے آبادی اندر تشریف فرمانے تے آپ فرمان دن میرے صحابہ میں نو دسو نہ پلا کلمند بندہ کون ہے صحابہ خاموش نے تے میرے آقا نے فرمایا میرے صحابہ تواڈے وچ عقلمند بندہ ہوئے جیڑا اپنی موت نو کسرت نال یاد کردا ہے اسا سمجھیے شاید عقلمند بندہ ہوئے جندی ایک دکان تے 2 دکاناں دا مالک بن جائے اسی آنے آ بندہ عقلمند ہے اندہ کارخانہ ایک کے اس نوجوان نے 2 کارخانے بنائے اے بڑا عقلمند ہے ایک کوٹھی دا مالک باپ بنا کے گیا اے اتنا عقلمند ہے اے 4 کوٹھیاں دا مالک بن گئے اسی سمجھنے بڑا دنات عقلمند ہے اندے کول گڈی ایک سی اور 4 گڈیاں دا مالک بن گئے اے بڑا دنائے سمجھدار دے عقلمند ہے اور حضرات گڈی مل جان دے نال عقلمندی نہیں کوٹھیاں بنا لین دے نال بندہ عقلمند نہیں بن جاندا سرمایہ دنیا دا جمع کرن دے نال انسان عقلمند نہیں بن جاندا جس نو آمینہ دا لال عقلمند کہے عقلمند ہوئی ہے میرے نبی نے فرمایا لوگوں عقلمند بندہ وہ ہے جیڑا اپنی موت نو کسرت نال یاد کر دے حقیقت ہے جیڑا بندہ دن رات اپنی موت نو یاد رکھ دے پھر وہ بندہ بے نماز نہیں ہو سکتا جیڑا اپنی موت نو یاد رکھ دے اللہ تو غافر رہ کے زندگی نہیں گزار سکتا اللہ جیڑا بندہ اپنی موت نو یاد رکھ دے قرآن دی تلاوت تو غافل نہیں ہو سکتا جیڑا بندہ
موت نو یاد رکھدا ہے وہ دوجے تے ظلم زیادتی کر کے زندگی نہیں گزار سکدا جڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے وہ دوجے دا مال نہ حق لٹن واسطے تیار نہیں ہوندا کیوں انہوں پتہ ہے اج مر جانا ہے کوٹھی وچوں تے نکل جاواں گا مینوں اٹھان والے نے قبر وچ پا دینا ہے حاضر اللہ دے قرآن تے غور کر لے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت ہر جان موت دا ذائقہ چکھنا ہے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ ہر نفس موت دا ذائقہ چکھنا ہے تے مرن تو بعد پھر گل ختم نہیں ہو جانی اس عالم الغیب رب دے دربار وچ بھی پیش ہونا ہے او میرے ویرا میرے دوستا اگر سانو آ بات یاد آ جائے اسا سمجھے شاید مرنا تے گل مک جانی ہے ساڈے دل دماغ اندر بات بیٹھ گئی ہے اور مر جانے قبر وچ چلے جاؤ گے اور جسم مٹی نال مٹی بن جائے گا جسم مٹی میں چلا جائے گا کیڑے کھا جان گے ہڈیاں مک جان گیاں کنے پوچھنا ہے دوبارہ اور ایسے بات نہیں تے سانو نماز تو غافل کیتا ہے اگر ساڑھے دل و دماغ اندر اے بات سما جائے مرن تو بعد پہلا امتحان ہی تے بندے دا قبر میں شروع ہو جانا ہے حضرات خود وجہ جنہ اس بات نو یاد رکھیا اونا دی زندگی تڑف دیا گزر گئی اونا دیا راتا مسلیات گزر گئیاں جنہ قبر نو یاد رکھیا قبر دی زندگی نو یاد کیتے اونا دیا راتا پھر کلبہ وچ نہیں گزریاں نوجوان اونا دیا راتا پھر چوکا بزاراں دی اندر تاش کھیل دیا نہیں گزریاں جنہ قبر دا منظر اپنے دل و دماغ اندر بٹھائے اونا دیاں راتا پھر شرابہ پیندیا نہیں گزریاں اونا دیاں راتا بے حیائی تے برائی تے نہیں گزریاں اونا دیاں راتا پھر گزریاں نے رب کے مسلح تے قیام دی حالت وچ گزریاں اونا دیاں راتا رب کے مسلح تے سجدے پہ کے گزریاں اونا دے دن گزرے رب دے قرآن دی تلاوت تے گزر گئے آپ نے اندر تبدیلی پیدا کر اور تبدیلی عمران خان والی نہیں تبدیلی میرے محمد مصطفیٰ والی اور تبدیلی پیدا کر اے تبدیلی اسلام نال تیرے دل و دماغ تے آ جائے گی آؤ نہ صحابہ دے کس طرح تبدیلیاں آئیاں حضرت عثمان رضی اللہ تعالی عنہم آپ جدوں کسے قبر تے کھڑے ہو جاندے کون عثمانی کون عثمان نوجوان ذرا توجہ کر جانا حضرت عثمانوں نے جنہوں میرے پاک نبی نے اپنی پاک زبان نبوت والی نال جنت دی بشارت سنا چھٹیے ممبر تے آقا بیٹھے نے آپ فرماندے نے میرے عثمان آج تو بعد جو چاہے کر اللہ نے تینوں معاف فرما دیتا ہے اور جنہوں جنت دی بشارت میرے آقا دے جال اس دے جنتی ہون اندر لوگوں شک نہیں ہو سکتا لیکن اللہ دا ڈر تے فکر کتنا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے ساتھ
سامنے کدے قبر دا ذکر ہو جاندا تے میرے عثمان دیاں ڈیکاں نکل جایا کر دیاں میرے عثمان دے سامنے قبر دا ذکر ہوندا عثمان دیاں پیاریاں اکھاں وچوں میاں آنسو نکل جایا کر دے سوال کرن والا سوال کر دے اے عثمان پیارے میدان محشر دا ذکر ہوندا ہے اے نہ کدے پریشان نہیں جے ہوندے پر سراتوں گزرن دا ذکر ہوئے عثمان اتنا پریشان نہیں دستا جہنم دی آگ دا ذکر ہو جائے عثمان اتنا پریشان نہیں نظر آندا لیکن جدو تواڈے سامنے قبر دا ذکر ہوندا ہے میرے عثمان تواڈیاں ڈیکاں نکل جاندیاں نے میرے عثمان تواڈیاں اکھاں دے آنسو نہیں تھامدے حضرت عثمان فرماندے نے او میرے ساتھیو سر گالے وے مرن تو بعد بندے دا پہلا امتحان ہی قبر اندر ہے اگر سوچے حقیقت جانے میدان محشر اندر پہنچنے مرن تو بعد ایک وقت آئے گا قیامت برپا ہو جائے گی میدان محشر اندر جانا ہے چنگیاں بھی جانا ہے تے مندیاں بھی جانا ہے نیکاں بھی جانا ہے تے بریاں بھی جانا ہے اوتھے انبیاء بھی ہونگے انبیاء دیاں امتاں بھی ہونگیاں اوتھے تے میاں ایک دوسرے نو بندیاں تک دیاں ہونا ہے لیکن قبر ایک ایسی کاٹی ہے قبر ایک ایسا دروازہ ہے قبر ایک ایسی کاٹی ہے ایتھے تے کسے نال جانا ہی نہیں ہے اس قبر وچ پا کے اپنے بھی پیچھے چلے جاندے نے اس واسطے قبر دا فکر رکھیا کر اور نوجوانہ قبر دا تائیں تے میرے آقا نے فرمایا ہے اور لوگوں قبرستان اندر جایا کرو تو قبرستان اندر جائیں گا تے تینوں اپنی موت یاد آ جائے گی قبرستان اندر جائیں گا تینوں اپنی قبر دا خیال آ جائے گا اس قبرستان میں جایا کر جتے قبراں چکچیاں نے پکیاں قبراں میں جائے تے تینوں کی خوف آئے گا اور نہ کچیاں قبراں میں جایا کر کچے مکانہ قبرستان میں جایا کر اوتھے کوئی ڈگیاں قبراں تینوں نظر آل کسے مردے دے تینوں پیران دے پیر ٹانچے نظر آ جال اس قبرستان جائے جتے قبراں کچیاں نے کسے جوان دے سر دی کھوپری علیحدہ تینوں نظر آ جائے تینوں قبر تے کھلو کے اوے جوانیاں جوانیاں تے مان کرنے والے آ ایسی قبر تے کھلوئے گا تے تینوں موت بھی یاد آ جائے گی تے تینوں قبر دا منظر بھی یاد آ جائے گا اللہ فرماندے نے کل من علی آفال ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے اگر کوئی مولوی آکھے تے بے شک نامل وزیر آکھے دنیا مک جانی ہے بے شک نامل اور لوگوں جدو عرشہ والا رب کہہ رہے ہیں رب دا قرآن کہہ رہے ہیں قرآن بھی سچا قرآن نازل کرن والا رب بھی سچا قرآن لے کے آن والا جبریل بھی سچا میرے محمد دے قلب اطہر تے جیڑا رب نے قرآن اتارے ہے او محمد دی زبان بھی سچی ہے اللہ فرماندے نے کل من علیہا فان ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے فرمایا کل ان الموت اللذی کل ان الموت اللذی تفرون منو وَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ اے میرے محبوبہ انہاں نو کہہ دے جڑے موت نٹھ دے پھر دے نے انہاں نو کہو موت تانوں ملنی والی ہے
موت نسنے والوں موت ملن والی ہے تے اس رب دے دربار وچ بھی تسا پیش ہونا ہے موت تو کوئی بندہ نہیں بچ سکدا فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ جتھے بھی جائے گا موت اٹھے ہی تینوں آپ اگنا موت دا وقت ہے موت دا وقت مقرر ہے جگہ اللہ نے مقرر کر دیتی ہے میں تے تو اجے ماں دے پیٹ اندر اللہ نے تے اٹھے ہی وقت مقرر کر دیتا ہے اے میرا بندہ میری بندی دنیا تے جان والا اینی زندگی پائے گا اینی عمر پائے گا اینا رزق پائے گا اللہ نے تے ماں دے پیٹ ویچی لکھوا دیتا ہے اللہ ذوالجلال دی قسم موت دا وقت مقرر ہے موت دی جگہ مقرر ہے اللہ نو پتہ ہے وقت دا بھی اللہ نو پتہ ہے رب نے کسے دی موت دا وقت کسے نو نہیں دسیا اللہ پاک نے کسے دی موت دی جگہ دی خبر نہیں دیتی انج سمجھ لے اگر اللہ باپ نو دس دیندہ تیرے بیٹے نے فلاں دن مر جانا ہے فلاں جگہ تے مر جانا ہے او ایمان نال سوچ اس ماں باپ دی حالت کی ہو جاندی اللہ نے موت دا وقت مقرر کیتا ہے اے اپنا ایمان پیدا کر مرنا ہے تے ضرور مرنا ہے موت دا وقت آنا ہے تاہید صحب دل نے کیا ہے نا جدو چابی عمر دیئے مک جانی جدو چابی عمر دیئے مک جانی کڑی چل دی رک جانی تیرے کم لکھے وچ رہ جانے آج وندیو جوان بیٹے دی موت آندیے باپ روندے ماں روندیے بھائی روندے نے پینا روندیاں نے بڑھی ماں آندیے وے میرے بیٹے اجے تے مینوں تیریاں بڑیاں لوڑا سن بڑھا باپ آندے پترا تو دنیا تے آیا سے تے میں تے بڑا خوش ہویا سا ہن مینوں فکر کا دینے اے میرا بچہ جوان ہوئے گا تے بڑھے ویلے سہارا بن جائے گا میرے پترا تو تے میرا لاکی توڑ گیا ہے واریاں تے میری سن بڑھا میں ہویا سا کمر میری چھک گئی سی اے جان والے میرے بیٹے وال تے میرے سفید ہو گئے سن واریاں تے میری سن پر چلا تو گیا ہے اوے تے باپ اندے مان دیئے نہ باپ نے واریاں بنائیاں نہ ماں نے بنائیاں نے واریاں تے اللہ پاک نے بنا چھڑیاں نے اس واسطے میرے ویرا کم بھی چل دے رہنے نے جان والا چلا جاندہ ہے اور کدی ویکھی آئی فیکٹری دا مالک دنیا تو چلا جائے فیکٹریاں بند نہیں ہوندیاں باپ فوت ہو جائے تے بچے گدے پکھے نہیں مر دے ماں دنیا تو چلی جائے بچے سب جاندے نے بھائی دنیا تو چلی جائے چلا جائے تے پینا آخر صبر کاری جاندیاں نے حضرات دنیا دا نظام تے چل دائی رہنا ہے فرواندے نے جدو چابی عمر دیئے مک جانی کڑی چل دی رک جانی تیرے کام میں او لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے نبزارن حکیمان دے ہاتھ پھڑیاں
नब्ज़ां रहन हकीमां दे हथ फड़ियां गोली मौत वाली सीने ठुक जानी ऐ सजे महल ते माड़ियां छड़ने नी झंडे विच उजाड़ा जा गढ़ने नी दुध मक्खन पलिया भलवाना तक मलकानू जिब सुख जानी चाचे ताए मां पियो चाचे ताए मां पियो रोमन पे सोरे साले भी बोदियां खोवन पे ते भाई आखन साडी बां भज गई कमर बुरड़े बाप दी चुक जानी जेरी बीवी सिर ते कलो करे जावे सदके ते मिठे मिठे बोल करे अज लाश नु वेख के अज लाश नु वेख के डरने लगी अखा टडियां राश विंगी सुक जानी जदों चाबी उमर दी मुक जानी कड़ी चलदी चलदी रुक जानी इन्ना जल्लाए इज़ा जाओ अला युअख्खर हज़रात जदों वक़्त आ जाने मौत दा टाइम आ जाने आंदी होना जी मेहमान आया ओनू बड़ा रोकिया यार ना जा कल चला जाई सारे तरले लेंदे ने अगे कहंदे ने ते रुक जांदा है लेकिन अज सारे कह रहे ने अज ना जा जवाना सुबह चला जाना वो आंदा नहीं मैं आज ही जाना करो निकल गया रोक दिया निकल गया रस्ते विच जांदा हादसा हुंदा ते मौत वाकया हो गई है बीमार भी कोई नहीं बुढ़ा भी कोई नहीं मियां कोई दुख तकलीफ भी नहीं आया बस मौत दा वक्त जिथे लिखे है जगह मुकर्रर है अल्लाह बंदे नू उत्थे पहुंचा देंदा है और यार आंदे ने होनी ते साडी मजलिस विच बैठा सी यार साडे कोल हुणे बैठ के मजलिस विच गया है घर वाले कहंदे ने अजे ते उहदे खाने दे बर्तन भी नहीं चुके उहदी मौत दा सुने आ गया है पता लगे मौत आनी है मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मा जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने अल्लाह दे नबी दा आखिरी वेला है मेरे आका बुखार हो जांदा है आका नू इन्ना तेज बुखार है अल्लाह दे नबी फरमाते ने ऐशा मैनू बुखार बड़ा तेज हो गया है एक ठप विच मैनू बिठा के मेरे ते मुख्तलिफ कुएं दा 7 मशकां दा पानी मेरे जिस्म ते बहा दिता जाए अल्लाह अल्लाह कितना तेज बुखार मेरे तेरे आका नू है अम्मा जी फरमांदियां ने एंजे टप विच बिठाया गया है एक मशक दा मुंह खोलिया अल्लाह दे नबी दे जिस्म पाक ते बहाया फिर दूजी मशक दा मुंह खोलिया 7 मशकां दा पानी मेरे तेरे आका दे जिस्म पाक ते बहाया आप दा बुखार कुछ हल्का हो गया नौजवाना मेरे वाल तक ले अम्मा जी ऐशा फरमादियां ने नबी पाक दा बुखार हल्का होया ते आका फरमांदे ने ऐशा नमाज दा वक्त होया मेरा दिल करदा है ऐशा मैं मस्जिद में जाके नमाज ही अदा कर आवा ते मां
جی ایشا عرضاں کر دیا نے اللہ دے نبی بخار نہ تیزے چلیا نہیں جاندہ جسم بخار دی وجہ نال کمزور ہو گیا ہے اور نوجوانہ اس مجلس میں جان والے جس نبی دی عزت دے نعرے لگانا ہے نبی دی عظمت شان سیرت دے نغمے بلند کرنا ہے کدی اس نبی دی سیرت اپنا کے تے ویکھیا کر نبی دیاں اداواں تے غور کر لے اماں جی عرض کر دیا نے اللہ دے نبی مسجد وچ کیویں جاؤ گے تے میرے آقا فرماندے نے عائشہ اے تے ٹھیک ہے میرا وجود بڑا کمزور ہو گیا ہے بخار نال کمزوری بڑی ہو گئی ہے پر عائشہ میرا دل کر دے میں مسجد وچ نماز پڑھیا ہوا دو صحابیاں نو بلاؤ دو صحابی بلائے گئے امی عائشہ دا حجرہ ہے امی عائشہ دا حجرہ ہے ماں جی فرما دیا نے اللہ دے نبی دے سجے ایک صحابی کھڑا ہو گئے آقا دے ایک کھبے صحابی کھڑا ہو گئے نبی پاک نو انج کندے اندر سہارا دیتا ہے میرے آقا اٹھ دینے میری ماں عائشہ دے حجرے وچوں نکل کے اللہ دے نبی مسجد والا لگ دینے تے ماں جی فرما دیا نے میرے دل وچ خیال آ گیا نہیں عائشہ اپنے نبی نو ویک دے صحیح اینی تکلیف اینے بخار اندر نبی پاک کیویں مسجد وچ جاندے نے ماں جی عائشہ فرما دیا نے آقا تر لگ دینے تے پیر زمین تے لگ دے ہی نہیں آقا تر لگ دینے اوے نوجوانا اذان ہوئے تے چوکا وچ بہن والے غافل نوجوان میرے نبی دا امتی ہے اینی غفلت نہ کر اپنے نبی دی زندگی تے ذرا غور کر اماں جی فرماندیاں نے میرے آقا دے قدم نہیں لگ دے انج کندھیاں دا سہارا لے ہے آقا چل دے پینے تے نبی پاک دے قدم زمین تے کسیٹ دے جا رہنے آپ دے قدمہ دے نشان لگ رہنے آقا دنیا دی تجارت واسطے اینی تکلیف وچ نہیں جا رہا میرا نبی مسجد وچ نماز واسطے جا رہے ہیں اپنی امت نو نبی سبق دے کے چلے گئے اپنی امت نو نبی درس دے کے چلے گئے او میری امت والے ہو نماز تے میری اکھان دی ٹھنڈک ہے اور نماز تے میرے سونے محمد دی اکھان دی ٹھنڈک ہے نبی دی امت والے ہو اہل حدیث کہلائے تیری مرضی دیوبندی کہلائے تیری مرضی بریلوی پائی کہلائے تیری مرضی اور امتی تے سارے اس نبی دیاں نبی تے سب دا ایک کے قرآن سب دا ایک کے حدیث سب دی ایک کے لوگوں قبلہ سب دا ایک کے خدا سب دا ایک کے پھر کیوں نہیں نبی دی گل مندا میں اے نہیں آندہ فلاں دی من فلاں دی من فلاں امام دی من فلاں خطیب دی من لے اور لوگوں اس امام دی من لے جس امام دے پیچھے آدم نبی نماز پڑھ گئے جس امام دے پیچھے سارے نبیاں نے معراج دی رات نماز پڑھیے انہوں اپنا امام من لے تے اماں جی عائشہ فرماندیاں نے پیر کسیٹ دے جا رہے نے آقا مسجد وچ گئے نماز پڑھیے حضرات جڑی گل میں سمجھانا چاہنا میرے نبی نو بخار بڑا طبیعت بڑی ناساز ہے تے ماں جی عائشہ فرماندیاں نے میرا حجرہ ہے آخری ویلہ حجرہ میرا ہے تے انج میں پانی دا پیالہ رکھ دیتا ہے اور لوگوں تے انہاں نو پتہ ہے جنہ دے کرا وچوں کوئی جنازہ اٹھے آئے انہاں بچیاں نو پوچھ جنہ بچیاں دے باپ دا جنازہ اٹھ گیا ہے انہاں نو میریاں پہنا بیٹیاں نو پوچھ لے جنہ دیاں کھیاں دے سامنے ان دی ماں دا جنازہ اٹھ گیا ہے انہاں میریاں پہنا نو پوچھ لے جنہ اپنے گبرو جوان ویر دی
آخری چار پائی بچائیے انہاں میرے ویراں نو پوچھ لے جنہاں اپنی بیویاں دے جنازیاں نو کندے دیتے نے ماں جی عائشہ فرما دیا نے اللہ دے نبی انج میری گودی اندر میرے کلیجے نال اللہ دے رسول نے سر مبارک لگایا ہے میرا کلیجہ نبی دا سر پا کے تے میں نبی دی اس بیماری اندر قرآن دیاں آخری سورتہ پڑھ لگ پینیاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اللہ دے نبی پہلے جدوں بخار ہوندہ آپ جدوں پہلے بیمار ہوندے سورتہ پڑھ کے اپنے آپ نو دم کر لیندے اور میرے ویرا تینوں بخار ہوئے سورتہ پڑھ کے اپنے آپ نو دم کر لیا کر تیرے بیٹے نو بخار ہوئے میں پیرا مولویاں کو نہ پجیا کر سورتہ پڑھ کے میری بہن اپنی بیٹی نو دم کر لیا کر اپنے بچے نو دم کر لیا کر عرش والا رب شفاواں عطا کر دے گا ماں جی عائشہ فرماندیاں نے میں سورتہ پڑھ لگ پئیا آخری ویلے تے میں سورتہ پڑھنیاں کدے تے میں اپنے ہاتھ اللہ دے نبی دے جسم پاک دے پھیر دینیاں تے کدے سورتہ پڑھ کے اللہ دے نبی دے ہاتھ پکڑ کے انہاں دے جسم تے پھیر دینیاں تے تکلیف نہیں ہے سکرات موتیاں کریاں قریب قریب نے تے ماں جی عائشہ فرما دیا نے انج پانی دا پیالہ بھر کے رکھے ہے میرے تیرے آقا اپنا ہاتھ پیوندے نے تے اپنے چہرے تے مل لیندے نے بار بار ہاتھ پانی وچ پاندے نے آقا اپنے چہرے تے مل دے نے تے نال آندے نے اللہم بالرفیق العالی اللہم سکرات الموت اللہم سکرات الموت وغمرات الموت لا الہ الا اللہ ماں جی عائشہ فرماندیاں نے انج ایک چادر میرے نبی نے اپنے جسم پاک تے لئیے او چادر کدی بخار تے تکلیف دی وجہ نہ میرے آقا اپنے چہرے تے کر دینے تے کدے چادر اپنے چہرے تو ہٹا لیندے نے اور لوگوں پتہ جینا جدو باپ دی آکفیت ہوئے تے بیٹی پردیسن ہوئے کار بیٹی نظر نہ آندی ہوئے تے باپ اندے او لوگوں او میرے بیٹے او میری تینوں بلاؤ آخری ویلے ملاقات کر جائے جان والے نو محسوس ہو جاندے بس میں مہمانا میں رب دی ملاقات کرنے والا میرے آقا فرماندے نے اے میری عائشہ اے میری عائشہ جی اللہ دے نبی جی فرمایا میری فاطمہ نہیں ذرا بلا لے ایک فاطمہ ہی تے رہ گئی ہے میرے نبی دے بچے بھی تین ہی فوت ہو گئے نبی دی زندگی پاک اندر 3 بیٹیاں فوت ہو گئیاں نبی دی زندگی پاک اندر ایک فاطمہ ہی رہ گئی ہے فاطمہ بھی ہوئے جنہوں میرے آقا فرماندے سن فاطمہ تے محمد دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے آقا فرماندے نے عائشہ جی اللہ دے نبی فرمایا میری فاطمہ نو بلا لو سیدہ فاطمہ آ گئیاں نے باپ دی خبر لین واسطے انج قدم اندر رکھے ہے اور کاما کی دے عباسیہ ذرا غور کر میں گل مکا لگیا انج ماں جی فاطمہ نے قدم رکھے اپنی امی عائشہ دے حجرہ دے اندر ویکھیا کیے بیٹی دا قدم اندر آئے پہلے حالت کفیت کی ہوندی اماں جی فاطمہ اپنے ابا جان دے دروازے تے جاندیاں تے سیدہ فاطمہ فرما دیا نے میرے ابو محمد نو پتہ
پتا لگدا میری بیٹی فاطمہ آئی ہے تے ابا جان اٹھ بیندے اٹھ کے مینوں اپنے کلیجے نال لگا لیندے اٹھ کے مینوں ابا جان اپنے نال لگا کے تے میری پیشانی دا میرے ابو بوسا دیا کر دے اور اس مجلس وچ آن والے یا میرے بزرگا ایویں ہی پیار تے محبت بیٹی نال کریا کر جویں نبی اٹھ کے اپنی بیٹی فاطمہ نو کلیجے لاندے اپنی دھیاں نو کلیجے لگایا کر بیٹی تو نفرت نہ کریا کر او میری ویرا بہن آوے تے متھے وٹ نہ پایا کر اپنی ماں جمیاں پہنا تو نفرت نہ کر پتہ نہیں اگلے دیوارے دکھ دین والے تیری بیٹی نو کتنے کنے اگلے دیوارے تو تے چڑکا بیٹی نو نہ دے تو تے اپنی بیٹی نو نہ چڑکیا کر زمانہ چڑکا دے وے بیٹی دا دل نہیں ٹوٹ دا پر ابو چڑک دے وے تے دل ٹوٹ جاندہ ہے ویر چڑکا دین تے دل ٹوٹ جاندہ ہے اوے نہ مسافرہ پہنا دے میاں دل نہ دکھایا کر اے نہ صدا تیرے بوئے تے نہیں رہنا اے تے تیریاں محبتہ قربان کر کے اگلے دیوارے چلیاں جاندیاں نے حضرات میں دس ریاسا انج میرے نبی دی بیٹی فاطمہ نے قدم اندر رکھیا ہے تے میرے آقا کل اٹھیا نہیں گیا آج فاطمہ جان دیئے کہ انہاں دے دل تے کی بھی دیا ہون گیا باپ پہلے اٹھ دے لیکن آج نہیں اٹھ سکے سیدہ فاطمہ اندر گئیاں نے تے میرے نبی کدے اپنے ہاتھ پھیلان دینے کدی اپنے انج قدمانوں بچھان دینے کدی اپنے پیرانوں تکلیف نال میرا نبی کٹھیاں کر دے تے سیدہ فاطمہ اپنے ابا جان دیئے کفیت وے گے آندیاں نے واکر بابا واکر بابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دی تکلیف او ویرو ذرا سوچو تے صحیح جدو نبی دی دل دا ٹکڑا فاطمہ اے کیا ہوئے گا ہائے میرے ابا جان دی تکلیف تے میرے نبی دی حالت کی بن گئی ہوئے گی میرے نبی دی کفیت کی بن گئی ہے تے آقا فرماندے نے فاطمہ بیٹیے پریشان نہ ہوئے میری فاطمہ غم زدہ نہ ہو آج تو باپ تیرے باپ دیاں ساریاں تکلیفیں مک جان گیا تیرے باپ دے سارے دکھڑے ہی مک جان گے ابا جان پیارے میرے ابا جان پیارے میرے تے کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلیے کیڑا دے کے صبر تسلیے ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے تے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر نیویں جاوی ہاتھ یتیمہ دے سر ہوتے ہاتھ یتیمہ دے سر ہوتے پھیرے گاہن کے میں بھی آج یتیم ہوئیاں اے بابا میں بھی آج یتیم ہوئیاں تے پایا ہی باپ و چھوڑا اے دس دا آج مدینہ مینوں تے سنجا بیا چویرے
چل نال مینوں بھی اپنے لے چل نال مینوں بھی اپنے اے باپ پیارے میرے تیرے آقا دا ماں جی عائشہ دے انج کلیجے نال سر گیا اما جی فرمان دیا نے اللہ دے نبی نے اپنا ہاتھ انج تا چکے آئے آپ دیا نظرہ اٹھیاں نے تے پڑھ دے گی نے اللہم بالرفیق العالی اللہ مینو رفاق تے اعلی نصیب کر دے اے الفاظ زبانوں نکلے نے تے میرے آقا دی روح پرواز ہو جاندی ہے ہاتھ ہولے ہولے تھلے آگے ہے نظرہ تھلے آگئیاں نے تے ماں جی عائشہ فرما دیا نے اور لوگو میں اپنے نبی دی سکرات موت دیاں کڑیاں نو ویکھے ہے موت دا منظر ویکھے ہے میں آنیاں جے موت دیاں سختیاں تو سکرات موت تو کسے نے بچنا ہوندہ تے آمینہ دے لال بچ جاندے جدو نبی نہیں بچے کوئی بھی بچ سکدا کوئی نہیں بچ سکدا اور نوجوانہ اے نہ انتظارہ رکھے اگر پڑھ لگے نماز بڑھے ہوواگے تے پڑھ لگے اجے جوانا جوانی وچ بلا موت کا دوانی ہے حضرات موت دا تے ٹائم مقرر ہے بچہ ماں دے پیٹ وچ آیا ماں دے پیٹ وچ ہی موت آ گئی ہے بچہ دنیا تے آیا اجے چند سال ہے وقت زندگی دا اے نہیں لے کے آیا ان دی روح نکل جاندی ہے میاں چلن پھرن دے بچہ قابل ہویا ماں پہ خوشیاں منا رہنے لیکن موت دا وقت آیا بچہ چل دا پھر دا جلا گیا اے ہوئی بچہ جوان ہویا اوے جوانہ تیرے جے کئی جوان بڑے بڑے سونیاں چہریاں والے بڑیاں بڑیاں طاقتاں والے بازار وچوں لنگ دے لوگ کھڑے ہو کے تک دے سر اے ماں دا جایا بچہ جا رہے ہیں اے کوئی نوجوان ہے ان دی جوانی نو تک دے سر ان دے حسن نو تک دے سر اور لوگوں موت نہ کسے دا حسن ویم دیئے موت نہ کسے دی جوانی ویم دیئے موت نہ اے ویم دیئے اے فلان سردار دا بیٹا ہے موتے نہیں ویم دی اے فلان پیے دا بیٹا ہے موتے نہیں ویم دی اے نماز پڑھن والا ہے موتے نہیں ویم دی اے تہجدہ پڑھن والا ہے موتے نہیں ویم دی رات نو قرآن پڑھن والا ہے موتے نہیں ویم دی اے ذکر و ذکار کرن والا ہے موتے نہیں ویم دی اے خدمت خلق کرن والا ہے میاں جدو آ جام دیئے او دوتے وہ دنیا تو انسان چلا جاندہ ہے اس واسطے جوان آج رب نال وعدہ کر جا اللہ پہلی عمر جڑی گزر گئی تیری بغاوت نافرمانی اندر آج تو بعد توبہ طائب ہو جا اور بے نمازی نمازی بن جا نماز وچ غفلت کرن والا آج تو بعد 5 وقت دا جوانا پکا نمازی بن جا قرآن دی تلاوت وچ غفلت کرنا ہے آج تو بعد رب نال وعدہ کر جا میں قرآن دی تلاوت وچ غفلت نہیں کرانگا اللہ دے ذکر وچ غفلت نہیں کرانگا میں برائیاں تو بچانگا گناہاں تو بچانگا نیکیاں کمال ہے نیکیاں ہی کم آنا ہے نہ بھائی کم آنا ہے نہ باپ کم آنا ہے نہ انہ یارہ سجنہ نے کم آنا ہے آخری گل کرا میرے آقا نے فرمایا جدوں قبر وچ رکھیا جاندے اور لوگوں اٹھان والے 3 چیزاں فرمایا ہر بندے دے نال قبر تک جاندیاں نے کنیاں چیزاں 3 چیزاں ہر بندے دے نال چنگا ہووے یا مندہ اللہ ہووے یا حدنا نمازی ہووے بے نماز ہوئے کافر ہوئے مواحد ہوئے توحید والا ہوئے یا مشرک ہوئے اور میاں بادشاہ ہوئے یا ٹوٹیاں صفاتے اپنی زندگی گزارن والا ہوئے جان والا محلہ وچ زندگی
زندگی گزار کے جان والا ہوئے، اور میاں بڑے بڑے عالی شان چبارے اندر اپنی زندگی گزارن والا ہوئے، عالی شان لباس پہننے والا ہوئے، یا پھٹے پرانے کپڑے میں زندگی گزارن والا ہوئے، پہلی گل تے ہے وے جدو دنیا تو جانے اور بادشاہ نو بھی اے سفید چادراں دا ہی کفن ملنے، دنیا تو جائے وزیر اعظم جائے انہوں بھی کفن اینا چادراں دا ملے گا، دنیا تو جائے تیرے وقت دا صدر جائے انہوں بھی جب دیا اے ہو چادراں دا کفن ملے گا، اور دنیا تو جرنل جائے انہوں بھی کفن اے ہو چادراں دا ملے گا، میاں دنیا تو تیرے ملک دا جج جائے انہوں بھی دینا چادراں دا کفن ملے گا، اور تیرے ڈسکے دا غریب انسان جائے مسکین انسان جائے انہوں بھی اینا چادراں دا کفن ملے گا، بادشاہ دی چادر نو بھی کوئی جیب نہیں لگائے گا، وزیر دے کفن نو کوئی جیب نہیں لگائے گا، اللہ دے کفن نو کوئی جیب نہیں لگائے گا، غریب دے کفن نو کوئی جیب نہیں لگائے گا، کیونکہ جیب دی ضرورت دنیا دے لباس اندر دنیا میں مال پائے اپنی جیب اندر، اس واسطے جیب دی ضرورت دنیا دی اندر جدو گھر چھڑ کے اپنا مکان ویران کر کے قبرستان وال جانے او دو جاندیاں کدی جتنا مرضی پیار کرن والا بیٹا کیوں نہ ہوئے موئے باپ دے کفن اندر کدے کسے 1000 روپے نہیں رکھے، موئے بیٹے دے کفن اندر کدی محبت پیار کرن والے باپ نے 1000 ڈالر نہیں رکھے، سونے دیاں کڑیاں پہنا کے کدے بیٹے نو قبر تے حوالے نہیں کیتا، سونے دے کانٹے پہنا کے کدی بیٹی نو او میاں قبر دے حوالے نہیں کیتا، پھر میں کیوں نہ کہا دنیا بڑی بے وفا ہے، آج موت آئے کوٹھی ویران ہو جائے، تیری میت نوجوان گھر پئی ہوئے، باپ دی میت اجے گھر پئی ہے، اندر غسل دا فکر اولاد نو نہیں لگتا، باپ فوت ہو گئے اندر نلان دا اجے فکر نہیں کیتا، اپنے بیٹیاں نے اپنے باپ دے کفن دا اجے فکر نہیں کیتا، اپنے باپ دی قبر بنان دا فکر اولاد نو نہیں آیا، باپ دی میت گھر اندر پئی ہے، بیٹے کہتے نے پہلے جائیداد تقسیم ہو جائے، پہلے باپ دے پیسے تقسیم ہو جائے، پہلے باپ دی رکھی جائیداد دولت تقسیم ہو جائے، اور باپیا جس اولاد واسطے نہ تو حلال ویکھیا نہ تو حرام ویکھیا، جس اولاد واسطے نہ تو دن ویکھیا نہ تو رات ویکھی، جس اولاد واسطے تو نماز نو چھڑیا، کاروبار واسطے جس اولاد دی خاطر تو روزے دی پرواہ نہ کی تھی، جس اولاد دی خاطر رب دے ذکر تو غافر رہا، جس اولاد دی خاطر اللہ دے دین تو دور رہا ہے، آج مزہ دیکھ لیا ہے، اور تیری میت کر پئی ہے، اولاد تیری دولت نو تقسیم کر رہی ہے، تائیت صحبے دل بھولیا، فرمان دینے رنگ محل بناون احمق، رنگ محل بناون احمق، تے خرچن مال ربانا، موت آئی سب چھوڑے لاگے، موت آئی سب چھوڑے لاگے، تے قبری کرن تے کانا، حق حقوق خدا ہر بندیوں تے مال ادانا کر دے، مال ربانا خاک ملانا، مال ربانا خاک ملانا، تے پچھوتا سن مر دے، دنیا نال محبت کوڑی تے دنیا جے چار دہاڑے نال کسے دے اے رہی نہ رہی سی اے نال کسے دے رہی نہ رہی سی تے دنیا دین وگاڑے
بسے ہے دنیا ایتھے جوان قبر ول جا رہے میاں دنیا ایتھے جوان نو پھٹے تے پائے دنیا ایتھے جوان نو پھٹے تے پا کے کپڑے پھاڑ دیتے دنیا دیاں دولتاں ایتھے کڑیاں اتارن والیاں اتاریاں پھٹے تے پا کے انگوٹھیاں اتاریاں اور سونے تے چین پہن کے اور اللہ دی زمین تے آکڑ کے چلنے والیا کدی فرعون نو دیکھیا گر فرعون موت تو بچیا قارون دا تکبر دیکھیا گر قارون تے موت آ گئی تو کیا اللہ دی زمین تے میں پہلے ابتدا اندر اس بات کا ذکر کیتا ہے جیتے زمین تیری ہے پھر اپنی زمین تے گناہ کر جدو زمین رب دی ہے پھر شرم کر رب دی زمین تے رب دی بغاوت کرنے رب دا کھا کے رب دی بغاوت کرنے رب دیاں عطا کردہ نعمتہ اور حاصل کر کے بغاوت بھی رب دی کردہ جا رہے اور تیرا نوکر تیری بغاوت کرے انہوں اپنے گھروں کٹ دینا ہے تیرا نوکر تیری بغاوت کرے تو فیکٹری اندر نہیں رکھ دا تیرا نوکر تیری بغاوت کرے انہوں دکان تے تو نہیں رکھ دا میرا مالک اتنا مہربان ہے تو بغاوتہ کرنے رب پھر بھی آندہ ہے آ میرے بندے میں ہاتھ پھیلا دیتا ہے رات پہ جاندی ہے رب ہاتھ پھیلا کے کہندے میرے بندے غلطی کرنے والے آ معافی مانگ میں معاف کر دے وا بے نماز رہنے والے آ نمازی بن میں معاف کر دے وا زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک گناہاں دے ڈھیر لے کے آ جانے والے سچے دل نال معافی تو مانگ لے توبہ طیب تو ہو جا میں خدا صرف تیرے گناہ معافی نہیں کرانگا بلکہ تیرے گناہوانوں میں رب نیکیاں بھی تبدیل کر دے مانگا اللہ کل دعا ہے اللہ سانو اپنی موت یاد رکھن دی توفیق دے دے اللہ سانو قبر دیاں تیاریاں دی مالک توفیق دے دے اللہ جنہ دوستا بھائیاں بزرگاں نے اجدہ اے پروگرام کروائے محنت کی دیئے کوشش کی دیئے جس انداز نال اللہ انہ دیاں محنتہ انہ دیاں کوشش قبول و منظور فرما اللہ اس مسجد نو اللہ اپنے اس گھر نو قیامت تک آباد رکھی اللہ جو تیرے گھر نو خوبصورت بنا رہنے تیرے گھر نو آباد کر رہنے شاہا اینا دے گھر دنیا تے بھی آباد کر دے اللہ قیامت نو میرے محمد دے ہتھوں حوض کوثر دے جام بھی نصیب کر دے محبوب نال اللہ سانو سارے انو جنت دا داخلہ بھی نصیب فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین